خاک نہ دل دیے خاک و جیٹ نہ کو فریدا خاک نہ دل دیے خاک و جیٹ نہ کو جیوں دیا پیرا تھلے جیوں دیا پیرا تھلے مویا اوپر ہو مویا اوپر ہو فریدا مویا اوپر ہو فریدا مویا اوپر ہو اسی تقریباً سو ڈیڑھ سو سال تو قوالی کر رہے ہیں میرے دادا پردادا قوالی کرتے رہے اس تو بعد میرے تایا جی تو مینو شلوک پڑھن دا میرے ذہن خیال آیا کہ انہوں ایک علیحدہ طریقے نال انہوں پڑھنا چاہیے قوالی چ لوکاں نے پڑھیا وہ طریقہ ہور سی ان دی جی شلوکاں دی جڑی کمپوزیشن ہے وہ میں آپ بنائی ہے تو کوشش کیتی ہے کہ وہ سادہ سادہ ہوئے جڑی جلدی اگلے دی سمجھ دے وچ آ جاوے تو اس تو علاوہ ان دی جڑی تیاری ہے وہ اپنا گرو گرنتھ صاحب جڑا انہاں دے وچوں جڑے شلوک لے گئے فریدا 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 جو تے مارن مکیاں انہا نہ ماری کم جو تے مارن مکیاں تنہا نہ ماری کم پاک پتن دے اندر ہور بھی کچھ دوست جڑے نے انہوں نے اسی تیار کرتے پے ہیں کہ بابا فرید دا خالص بابا فرید دے شلوک گائے جان اور بلکہ شلوک دے نال او دا مطلب بھی مطلب دسیا جائے کہ بابا فرید دے کیونکہ ورتوں میں نہیں ہے کہ کچھ الفاظ ایسے بابا فرید دے شلوک دے جڑے کہ اسی سمجھنے ہیں کہ وہ لوگاں نوں دی ورتوں چ لیاندیاں ہی بابا فرید دا کلام آسان تے سمجھ جائے نہ ہو جائے گا کالے میڈے کپڑے کالا میڈا ویس گناہ پھرے آ میں پھرا گناہ پھرے آ میں پھرا لوگ کہن دروے لوگ کہن درویش فریدا لوگ کہن درویش اکثر میں پروگرام تے جاواں کسے کانفرنس تے یا کسے پروگرام تے جڑا شلوک جتھے جا کے پڑھا تے جڑے سکھ بھرا نو میرے کول کرسیاں چھڈ کے تھلے بہ کے انہاں نو سندے ن حوصلہ افزائی کردے ن عزت دیندے ن بابا فرید دے متعلق جنیاں کانفرنساں ہوندیاں ن یا جو کوئی مطلب بڑے پروگرام ہوندے ن بابا فرید دے متعلق تے اوتھے مینوں بلایا جاندا ہے بڑی حوصلہ افزائی عزت ملدی ہے کوٹھے منڈپ ماڑیاں اتنا لاویں چت فریدا فریدا کوٹھے منڈپ ماڑیاں اتنا لاویں چت مٹی پئی اتولوی مٹی پئی اتولوی کوئی نہ ہو سی مت کوئی نہ ہو سی مت فریدا کوئی نہ ہو سی مت فریدا کوئی نہ ہو سی مت